بسم اللہ الرحمن الرحیم من عمل سیئۃ فلا یجزی الا مثلها ومن عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس برحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 24واں پارہ، پارے دا رکوع 10واں، سورت دا نام سورہ مومن، سورت دا رکوع 5واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا صدر الاولا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا. صاحبو بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس دنیا دے اندر
اندر زندگی بسر کرتے ہیں کیڑا ایسا بندہ ہے کہ جہاں دل نہیں کرتا کہ میں اپنے رب دی جنت دا مہمان بن جاواں، اور پھر جنت بھی ایسی فرمایا ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر، کہ وہ جنت ایسی ہے جنوں کسے آنکھ نے نہیں تکیا اور جدا انداز اودا ماحول کسے کان نے نہیں سنیا، ولا خطر علی قلب بشر، کہ جیڑی جنت دے اندر صحت ہے بیماری کوئی نہیں، اور جیڑی جنت دے اندر زندگی ہے موت کوئی نہیں، اور اس جنت دے اندر بہار ایسیاں نے کہ الفاظ شرما جاندے نے، لذتاں ایسیاں نے کہ وہ الفاظ کے اندر پروئیاں نہیں جا سکدیاں۔ کیڑا ایسا بندہ ہے کہ جیڑا ایسی جنت کے اندر نہیں جانا چاہتا؟ حضرات، اج دے اس عظیم الشان خطبہ جمعہ کے اندر میں اس بات کا تذکرہ کرنا چاہنا کہ جنت دا داخلہ ملے گا، لیکن کیویں ملے گا وہی میں دسنا چاہنا کہ جنت دا داخلہ آج جویں میرے تیرے ملک کے پاکستان دے اندر اج کئی لوگوں نے تیاریاں کیتیاں نے، شراباں جمع کر لیاں نے کہ اج سال دا آخری دن ہے اور نویں سال دا آغاز ہونا ہے، اور کئی نے کنجریاں دی بکنگ کر لی ہے، ناچ گانے کا انتظام کر لیا ہے، اور نوجوان نسل انہوں نے خرافات، بکواسات اور واہیات کا نظام جمع کر لیا ہے، اور اج دی رات دے اندر انہوں نے جڑا تماشا کرنا ہے آنے والے دنوں دے اندر پتا چل جائے گا کہ کنے لاکھ، کنے کروڑ اور کنے ارب کی شراب پیتی گئی، اور نوجوان اور ملک پاکستان دے اندر زندگی بسر کرنے والے مسلمان، اگر تو یہی سمجھ لیا کہ میں سال گزر گیا، نواں سال چڑھتا پیا، آغاز ہو رہا ہے، میں اپنی مرضی نال اے انتظام کر کے میں جنت دے اندر چلا جاواں گا، یہ تیریاں خواب خیالیاں نے، اور جویں تو اپنی زندگی بسر کرنا ہے، جویں تو راتاں تے دن بسر کرنا ہے، اور ایویں جنت تے دور دی بات ہے، اور جنت دی خوشبو تک نہیں مل سکتی۔ اس واسطے آؤ میں دسنا یہ چاہنا جنت ملے گی تے کیویں ملے گی۔ آؤ ذرا پہلے اللہ دے قرآن دے الفاظ تے غور کر لیا جے۔ پہلا طریقہ جنت رب کو لین دا، اور سارے جنت لین واسطے آئے ہو نا، جنت رب کو لینی ہے، کیویں ملے گی؟ ہر بندہ اور سردی دی شدت دے اندر جیڑا مسجد وچ آ جائے، او دی تمنا تے آرزو اے وے کہ میں رب کو جنت لے لواں گا، مینو جنت مل جائے گی۔ پر پروانے اور قرآن دیو، میں بڑے اختصار دے نال چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔
جنت ملے گی لیکن کیویں ملے گی؟ وہ پہلا طریقہ یہ کہ بندے دا عقیدہ ٹھیک ہونا چاہیے، کیونکہ قرآن اندر اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے۔ آؤ ذرا نوٹ کر لے اجے، آواز آندی ہے، اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ هم فیہا ترجمہ کیا، ترجمہ نوٹ کر لیا جی۔ والذین آمنوا، پہلی شرط ہے وے، پہلا رستہ ہے وے، پہلا جیٹی روڈ ہے وے جڑا جنت تک جاندا ہے۔ اللہ فرماندے نے والذین آمنوا، او لوگ جڑے ایمان لے آئے، جنہاں نے ایمان لے آندا ہے، اسلام نو قبول کر لیا ہے، وعملوا الصالحات، ایمان لے آن دے بعد، اسلام قبول کرن دے بعد انہوں نے اپنی زندگی اپنی مرضی دے مطابق نہیں گزاری، انہوں نے اپنی زندگی دیاں راتاں شراب پی کے نہیں گزاریاں، انہوں نے اپنی زندگی دیاں راتاں ناچ گانے دے اندر نہیں گزاریاں، انہوں نے اپنی زندگی دے لیل و نہار جڑے نے زنا بدماشی تے عیاشی تے فحاشی دے اندر انہوں نے نہیں بسر کیتے۔ والذین آمنوا وعملوا الصالحات، او ایمان لے آئے نے، اسلام نو قبول کر لیا ہے، بچپن آیا اسلام دے مطابق گزردا پیا، لڑکپن آیا اسلام دے مطابق بسر کردا ہے، جوانی وچ قدم رکھیا ہے، جوانی دین دے مطابق بسر کردا ہے، بڑھاپے دے اندر پہنچ گیا ہے تے بڑھاپے دی عمر بھی اسلام دے مطابق بسر کردا ہے۔ آمنوا وعملوا الصالحات، ایمان تے اسلام قبول کرن دے بعد او بندہ جیڑا کیڑے کم کردا ہے، وعملوا الصالحات، نیک عمل کردا ہے، نیکیاں کردا ہے، اے بندہ نیکی تے نیکی کردا جاندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے او بندیو اولئک اصحاب الجنہ، اے بندے نے جنت والے، اے بندے نے جنت دے اندر جان والے، انہاں لوکاں نو میں رب جنت عطا کر دیواں گا، انہاں لوکاں نو میں رب جنت دا داخلہ دے دیواں گا، انہاں لوکاں نو میں جنت دا وارث بنا دیواں گا، انہاں لوکاں دے نامے میں جنت لا دیواں گا۔ اور کیڑے لوگ نے آمنوا وعملوا الصالحات، اور جڑے بندے ایمان لے آئے، اسلام قبول کر لیا ہے، مسلمانوں دے گھر پیدا ہو گئے نے، تے خالی اتنے ہی بس نہیں، اسلام قبول کیتا ایمان والے بن گئے نے، فرمایا اتنے بس نہیں، ایمان تے اسلام دے نال نیک اعمال دی شرط ہے، وعملوا الصالحات، نیک عمل کیتے، شراب پینا نیک عمل نہیں، بدماشی کرنا نیک عمل نہیں، زنا کرنا نیک عمل نہیں، ڈرامے فلماں دیکھنیاں نیک کم نہیں، گانے سننے کوئی اجر و ثواب نہیں، گانے سن کے اپنی راتاں گزارنیاں اے نیکی نہیں، گناہ گناہ۔ والذین آمنوا وعملوا الصالحات، ایمان لے آندا اسلام قبول کر لے آئے، وعملوا الصالحات، تے نال نیک
عمل کر دائے بیا ایمان تے نیک عمل دوویں لازم ملزوم نے اللہ فرماندے نے اولئک اصحاب الجنہ اے بندے میں رب انہاں نو جنت عطا کر دیواں گا انہاں نیک لوکاں نو میں اپنی جنت دا وارث بنا دیواں گا انہاں نیک بندیاں نو میں اپنی جنت دا داخلہ عطا کر دیواں گا اور تیری دنیا دی جنت نہیں تیری پاک پتن دی جنت نہیں کہ ایک پاسوں نکلتے جاؤ ڈانگاں کھاندے جاؤ ایک پاسوں وڑتے جاؤ ڈانگاں وجدیاں میں پئیاں اور دنیا دی جنت نہیں وڑدیاں بھی ڈانگاں نکلدیاں بھی ڈانگاں نالے جنت دے اندر نالے ڈانگاں نالے جنت دے اندر نالے نکلتے جاؤ اور میں صدقے تے قربان جاواں اللہ ذوالجلال نے جیڑی جنت عطا کرنی ہے اللہ فرماندے نے اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون اللہ ذوالجلال فرماندے نے میں ایسی جنت عطا کر دیواں گا اور جیڑی جنت دے اندر جیڑا جائے گا پھر جبار نکل سکدا پھر باہر کوئی نہیں کڈے گا اے نہیں کہ جلدی نکلو اجے بڑے لوکاں دیاں لائناں لگیاں نے اور سونیا اس جنت دے اندر جان واسطے تیرا عقیدہ ٹھیک ہونا چاہیے جنت دے اندر داخلہ ملے گا لیکن او دا پہلا رستہ ہے کہ عقیدہ توحید ہوئے عقیدہ توحید والا عقیدہ ہوئے گا تے پھر جنت ملے گی پہلا عمل اے نوٹ کرتا جا میں بڑے اختصار نال بڑے اعمال تینوں دسنا چاہنا جنہ کی وجہ تو اللہ جنت داخلہ عطا کر دیں گے پہلا عمل عقیدہ توحید والا تے دوسرا عمل اللہ ذوالجلال فرماندے نے الا من تاب و آمن و عمل صالحا الا من تاب و آمن و عمل صالحا فاولئک يدخلون الجنہ ولا يظلمون شيئا پہلا عمل عقیدہ توحید پہلا عمل کیڑا ہے عقیدہ توحید دوسرا عمل اللہ ذوالجلال فرماندے نے الا من تاب وآمن وعمل صالحا جڑا بندہ اپنے گناہاں دی معافی مانگ لیندا ہے جڑا بندہ اپنے گناہاں تو توبہ کر لیندا ہے توبہ کر دے تے پھر فرمایا وآمن پہلے توبہ تے پھر ایمان لے آندا ہے اور تیسرا کم کیے وعمل صالحا تیسرا کم وہ بندہ نیک عمل کردا ہے تین کم پہلا کم میرے او بندے دا عقیدہ توحید ہوے دوسرا عمل ہے او بندہ اپنے گناہاں دی اپنے رب کولوں معافی مانگ لے وہ آمن و عمل صالحا فاولئک يدخلون الجنہ اللہ فرماندے نے جیڑا بندہ اپنے گناہاں دی میرے کولوں معافی مانگ لے گا کی کرے گا معافی مانگ لے گا دوسرا عمل رب کولوں معافی منگے تے پہلے گناہاں دی معافی منگے تے اس تو بعد نیک عمل کرے یہ نہیں کہ پہلی معافی مانگ لیے پھر وہی کام شروع نا قرآن دا معاملہ ہے یہ فیصلہ رب دے قرآن دے الا من تابا جڑا بندہ توبہ کر لے گا میرے کو معافی مانگ لے گا
وآمن معافی مانگ کے میرے تے ایمان لے آئے گا، وعمل صالحا پھر وہ بندہ نیک عمل کرتا ہے، نیک عمل کرنے شروع کر دیندا ہے۔ اللہ فرماندے نے اوے دنیا جہان دے او باسی اور فاولائک یدخلون الجنہ ولا یظلمون شیئا۔ جڑا بندہ توبہ کر لوے گا، توبہ کرن دے بعد نیک عمل کرے گا، ایمان لے آئے گا، اللہ فرماندے نے میں انہاں لوکاں نوں جنت دا داخلہ عطا کر دیواں گا۔ اور خالی جنت نہیں، وَلَا يُظْلَمُونَ شَيْئًا، میں انہاں بندیاں تے جنہاں توبہ کر لی۔ فرمایا پھر یہ نہیں کراں گا کہ جنت دے آنگا تے تانے بھی ماراں گا۔ اج میں اسی نہیں کرتے، کسی کو غلطی کمی کوتاہی ہو جائے نا، بیچارہ معافی بھی منگے، اسی معاف کر کے نا پھر کو 2-4 مہینے سال گزرتا ہے نا تے پھر وہ منہ تے تانے مارنے ہیں۔ آیا ویکھیا جے اے او جے جڑا کم کرتا رہے ہے، رب دا وتیرا نہیں۔ اللہ فرماندے نے ولا یظلمون شیئا، میں اپنے انہاں بندیاں تے کوئی ظلم نہیں کراں گا۔ یہ 2 عمل، تیسرا عمل جنت دا داخلہ جس وجہ تو ملے گا کہ بندہ جیڑا ہے اللہ نے او دا تذکرہ قرآن دے اندر کر دیتا ہے۔ اللہ فرماندے نے وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ اللہ ذوالجلال فرماتے نے اور جڑا بندہ اپنی دنیا دی زندگی دے اندر نبی دی اطاعت کر کے اپنی زندگی گزار دیندا ہے، اور جڑا بندہ زندگی گزاردا ہے تے مصطفیٰ دی اطاعت کر کے، میرے پیغمبر دی فرما برداری کر کے، میرے پیغمبر دے آکھے لگ کے، میرے نبی دی ایک ایک گل من کے، اور جڑا بندہ زندگی گزار دے گا، اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ آقا فرماندے نے اللہ ذوالجلال نے اعلان فرمایا ہے اور جڑا بندہ اللہ دی اطاعت کردا ہے او دے رسول دی اطاعت کردا، کی مطلب ہے جڑا بندہ اپنی دنیا دی زندگی اللہ دی مرضی دے مطابق گزاردا ہے، اللہ دے نبی دی مرضی دے مطابق بسر کردا ہے، اللہ ذوالجلال فرماندے نے میں رب کی کراں گا، انہاں دی اس زندگی گزارن دا مول پا دیواں گا، تے مول پا کے دس دیتا ہے۔ اللہ فرماندے نے یدخلو جنات تجری من تحتها الانہار۔ اللہ فرماندے نے اور جڑا بندہ میں رب دی اطاعت کرے گا، میرے نبی دی اطاعت کر کے اپنی زندگی گزار جائے گا، اللہ فرماندے نے یدخلو جنات تجری من تحتها الانہار، میں رب انہاں نوں جنت دا داخلہ عطا کر دیواں گا۔ تیسرا کام کی ہے؟ اللہ تے او دے رسول دی اطاعت کرنی، اللہ اور او دے رسول دی اطاعت کرنی۔ اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو، جڑی اسی اطاعت کرنے ہیں نا مرضی دی، کیڑی اطاعت کرنے ہیں؟ مرضی دی۔ اس اطاعت کرن نال جنت نہیں لبنی،
مرضی دی اطاعت کرنا جنت لب دی نہیں. تسی آکھو گے دلیل، آؤ دلیل نوٹ کرو. بخاری دی روایت ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے کل امتی یدخلون الجنہ الا من ابا. قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن یا ابا. قال من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل امتی یدخلون الجنہ. میرے صحابہ گل نوٹ کر لو، میرے امتیوں میرا پیغام نوٹ کر لو. کل امتی یدخلون الجنہ. آقا فرماندے نے میری ساری امت جیڑی ہے وہ جنت دے اندر جائے گی الا من ابا. لیکن جڑے بندے نے جنت دے اندر جان تو انکار کر دیتا وہ بندہ جنت دے اندر نہیں جا سکے گا. جدو میرے آقا نے اینی گل کی تھی، جدو میرے پیغمبر نے اپنے لب کھولے اور میں صدقے جاواں، جدو میرے مصطفیٰ نے اپنی زبان نبوت دے وچوں موتی رولے تے میرے آقا دے صحابہ بیٹھے نے. صحابہ پوچھدے نے سونیا قالوا یا رسول اللہ ومن ابا ومن یا ابا. میرے محبوبہ سونیا تانوں دسو تے صحیح او کیڑے بد نصیب نے، سونیا او کیڑا پیڑے مقدراں والا ہے اور جیڑا جنت دے اندر جان تو انکار کرتا ہے پیا. پر میں صدقے تے قربان جاواں. میرے آقا فرماندے نے قال من اطاعنی دخل الجنہ. قال من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابہ نے سنیا نا کیسا منظر ہوئے گا. میرے آقا مسجد نبی دے اندر تشریف فرمانے تے میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے، واز کرتے نے میں تے میرے نبی دے یار میرے مصطفیٰ دے صحابہ کنے دھیان نال سندے نے میں. میرے آقا فرماندے نے میری ساری امت جنت دے اندر جائے گی لیکن جڑے بندے نے جنت دے اندر جان تو انکار کر دیتا وہ بندہ جنت دے اندر نہیں جائے گا. صحابہ دے نے سونیا وہ کیڑا بد نصیب ہے، وہ کیڑا پیڑے مقدراں والا ہے اور جڑا جنت دے اندر جان تو انکار کرے گا. تے میرے آقا فرماندے نے قال من اطاعنی دخل الجنہ. میرے صحابہ جڑے بندے نے میری مکمل اطاعت کر لئی اور جن نے اپنی زندگی دے دن میری مرضی دے مطابق گزارے اور جن نے اپنی زندگی دیاں راتاں میری مرضی دے مطابق گزاریاں اور جڑے بندے نے اپنی زندگی دا ایک ایک ساتھ جڑا ہے وہ میری سنت دے مطابق گزاریا دخل الجنہ. اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. ومن عصانی فقد ابا. تے جڑے بندے نے میری اطاعت نہ کیتی جتھے انہوں اپنا فائدہ ہویا اوتھے اطاعت کر لئی، جتھے انہیں نقصان سمجھیا میری اطاعت نو چھڈ دیتا، میری سنت نو چھڈ دیتا، لوکاں دے تانیاں دے پیچھے لگ کے میری سنت نو ترک کر دیتا ہے، لوکاں دے پیچھے لگ کے میری سنت دا مذاق اڑاندا رہیا، لوکاں دے پیچھے لگ
لگ کے میری سنتاں نو قتل کرتا رہا. آقا فرماندے نے ومن عصانی فقد ابا، اور جن نے میری نافرمانی کی تھی اس بندے نے جنت وچ جان تو انکار کر دیتا ہے. آؤ ذرا اس حدیث کو سمجھیے. جنت کے اندر جنت ملے گی، جنت ملے گی، لیکن ملے گی اس بندے نو جیڑا اپنی زندگی دا سا گزارتا ہے تے اللہ اور دے رسول دی فرما برداری وچ گزارتا ہے. اور جنہ شراباں پی کے گزارنی ہے، جنہ زنا کر کے اپنی زندگی گزارنی ہے، جنہوں نے اپنی زندگی گانے سن کے گزارنی ہے، جنہوں نے عیاشی تے فحاشی بریانی دے اندر اپنی زندگی نو بسر کرنا ہے، انہاں نو جنت لب سکتی. اور تائی تے کہنے والا گل بڑی پیاری کر گیا. فرماندے نے بیڑا محمد والا لیندا جے تاریاں، جس نے ہے جنت جانا کر لو تیاریاں. رب ہے قریب تیرے شارد تو بھی نیڑے، رب ہے قریب تیرے شارد تو بھی نیڑے. پھر نتھے تے پھتے شانوں کیوں آوازاں تمہاریاں. بیڑا محمد والا لیندا پہ اتاریاں، جس نے ہے جنت جانا کر لو تیاریاں. اللہ ہی غوث اعظم، اللہ ہی غوث اعظم، اس کام سب دے سنواردا. اللہ ہی غوث اعظم، اللہ ہی سب دا داتا تے سب دے سوارے کم. نبی دی ہر گل من لے چھڈ دے شرک بیماریاں. بیڑا محمد والا لیندا پہ اتاریاں. سونے مدینے والے قبر نہیں دیوے بالے، سونے مدینے والے قبراں تے نہیں دیوے بالے. اور کسے صحابی نے نہیں چادراں چاڑیاں. بیڑا محمد والا لیندا پہ اتاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں. اور میں تے آکھیا میں تے آندیاں رہنا سادو کی کرم الہی مسجد پیاری. سادو کی کرم الہی مسجد پیاری. ہر ویلے رب دی ایتھے رحمت جے ساری. پڑھ لو نمازاں نالے رکھ لو داڑیاں. بیڑا محمد والا لیندا پہ اتاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میری اطاعت کرے گا اللہ انہوں جنت کا داخلہ عطا کر دے گا. تین عمل تے چوتھا عمل بھی نوٹ کر لے. اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر ایسے ایسے عمل بیان کر دیتے نے. میرے بھائی میرے برادر میرے بزرگ میری ماں تے بہن کدی قرآن دا مطالعہ کر کے ویکھتے صحیح. ایک قرآن تے ملے مینوں تینوں قسم چکن واسطے ایک میں تے تو
نہیں سمجھ لیا ایک قرآن تے ملے ہے جدو بیٹی نو الوداع کرنے او دے سر تے اتے رکھ دیو او دے سر تے اتے سایہ قرآن دا کر دئیے انہوں پاہے لفظ ایک نہ آئے پر قرآن دے سائے تھلے اپنی بیٹی نو الوداع کرنا ہے قرآن رکھے ہے ویکھن واسطے قرآن رکھے ہے اکھاں نال تکن واسطے قرآن رکھے ہے ہونٹاں نال چومن واسطے اللہ تینوں قرآن سمجھن والا بنا دے اللہ نے اپنے قرآن دے اندر جنت دے وچ جان دے رستے دس دیتے نے جنت دے اندر جان دے اصول بیان کر دیتے نے آ چوتھا اصول سن لے اللہ فرماتے نے چوتھا اصول چوتھا رستہ چوتھی سڑک جیڑی جنت وال لے کے جاندی ہے اللہ فرماتے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرْآنِ وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ آمَنُوا وَاتَّقَوْا لَكَفَّرْنَا عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ چوتھا رستہ چوتھی سڑک جیڑی جنت دے ول لے کے جاندی ہے اللہ فرماتے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ اگر اے اہل کتاب جڑے نے آمنو میں رب تے ایمان لے آن وَاتَّقُوا اے بندے تقوی اختیار کر لین پرہیزگاری اختیار کر لین اللہ فرماتے ہیں لَكَفَّرْنَا عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ جس دن ایمان لے آن گے تے نال تقوی اختیار کر لیں گے اللہ فرماتے ہیں میں انہاں دے سارے گناہاں نو مٹا دیواں گا اور اتھی بس نہیں وَلَا أَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ میں انہوں جنت دا داخلہ بھی عطا کر دیواں گا پتہ یہ لگا چوتھا رستہ چوتھا طریقہ چوتھی سڑک جیڑی ہے چوتھی شاہراہ اعظم جیڑی جنت وال لے کے جاندی ہے وہ ہے بندہ تقوی والا بن جائے بندہ تقوی اختیار کر لے تے آنا پنجویں سڑک پنجواں رستہ پنجواں جی ٹی روڈ جیڑا جنت وال لے کے جاندا ہے جگاں دے پیر رب دے حبیب محمد اچھی کہہ دے صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آپ پنجواں رستہ جنت وال لے کے جان گئی آقا فرماتے ہیں انی قد فرضت علی امتی کا آقا فرماتے ہیں میری امت دے لوگوں اللہ ذوالجلال نے کی کیتا ہے انی قد فرضت علی امتی کا خمس صلوات من وافقهن على وضوئهن ومواقيتهن وركوعهن وسجودهن فإن له عندي بهن عهدا أن أدخله به الجنة أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اور میری امت دے لوگوں اللہ ذوالجلال نے کی فرمایا ہے انی قد فرضت علی امتی کا میرے محبوبہ میں تہاڈی امت دے اوتے خمس صلوات میں 5 نمازاں فرض کر دتیاں نے من بہن اور جڑے بندے نے ایدے نال وفا کیتی من وافا بہن علی وضوئہن اور جڑے بندے نے صحیح طریقے نال وضو کیتا وہ مواقیتہن تے وضو کر کے وہ بندہ وقت دے نال نمازاں ادا کردا رہیا ورکوعہن تے وقت نال رکوع کردا رہیا وسجودہن تے سجدے بھی وقت دے نال کردا رہیا اللہ ذوالجلال فرماندے نے پروانے او قرآن دیو نوٹ کر کے لے جایا جے اللہ ذوالجلال فرماندے نے
فإن له عندي بهن عهدا ان ادخله بهن الجنہ. جیڑا بندہ ایک کام کردا ہے، 5 نمازاں پوریاں پڑھدا ہے، صحیح طرح وضو کردا ہے، صحیح وقت دے نال او بندہ رکوع کردا ہے، وقت دے نال او بندہ سجدے کردا ہے، تے اللہ ذوالجلال فرماتے نے میں رب نے اس بندے دے نال وعدہ کرنے ہے فإن له عندي بهن عهدا ان ادخله بهن الجنہ. میں رب نے واجب کرنے ہے کہ میں رب نے اپنے اوتے فرض کرنے ہے کہ اس بندے نو میں جنت دا داخلہ عطا کر دیواں گا. کبھی خیال کرتے صحیح، اور جنت کوئی ایڈی مشکل نہیں، کبھی اس رستے تے چل کے ویکھتے صحیح. 5 عمل آؤ 6واں عمل جیڑا جنت دے اندر لے کے جاندا ہے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی، مسلم دی روایت دی، میرے آقا فرماندے نے من صلی البردین دخل الجنہ. کہہ دو سبحان اللہ. اصل دے اندر نا ترجمے دا نہیں پتا، اللہ سمجھ عطا کر دے وے، ترجمہ سمجھن والا بنا دے وے. من صلی البردین دخل الجنہ. جگہ دے پیر علیہ السلام فرماتے نے اور جیڑا بندہ فجر اور عصر دی نماز با جماعت ادا کردا ہے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا. کیوں جی مشکل ہے نا، ٹھنڈ بڑی جے، سردی شدت دی، بڑا اوکھا اٹھ کے وضو کرنا ہے. پر میرے آقا فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز کیڑی، پھر بولو کیڑی، تے دوجی عصر دی، جیڑا فجر تے عصر با جماعت ادا کردا ہے آقا فرماندے نے داخل الجنہ، اس بندے نو اللہ جنت دا داخلہ عطا کر دیں گے. اور ایتھے ہی بس نہیں. 7واں عمل میرے آقا علیہ السلام فرماندے نے، صحیح مسلم دی روایت ہے، ما منکم من احد یتوضأ ثم یقول اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ابواب الجنہ. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ وضو کر کے دعا پڑھدا ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ فتحت له ابواب الجنة الثمانية يدخل من أيها شاء. آقا فرماتے ہیں جیڑا بندہ وضو کر کے دعا پڑھ لینا ہے اللہ اس بندے دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیندے نے. اللہ اس بندے دے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے. اللہ فرمان گے اوے میرے بندے 8 دروازے جنت دے میں تیرے واسطے کھول دیتے نے، جیڑے دروازے جو دل کرتا ہی داخل ہو کے میری جنت میں چلا جا. ایتھے میری تیری بنی جنت ہے نا، او دا دروازہ رشوت خور افسر کھولاندا ہے،
پر میں صدقے جاواں جیڑا پیغام میں تینوں دینا اس جنت کا دروازہ کھولے گا کر سوالا رب کھول دے گا. عہدے تو وڈا کوئی خوش نصیب ہو سکتا ہے بولو کہ جدے واسطے جنت دے 8 دروازے بھی کھلن تے عرش والا آپ کھولے. تے اللہ فرمان جتھوں دل کرتا ہی جنت دے اندر چلا جا. 8واں انعام 8واں رستہ نوٹ کر لے. میرے آقا علیہ السلام دے صحابی حضرت عبداللہ ابن بریدہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے یا بلال بما سبقتنی الی الجنہ ما دخلت الجنۃ قط الا سمعت خشخشتک امامی دخلت البارحة الجنہ فسمعت خشخشتک فقال یا بلال یا رسول اللہ ما اذنت قط الا صلیت رکعتین وما اصابنی حدث وما اصابنی حدث قط الا توضأت عند جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے آقا فرماتے نے اے بلال جنت دے اندر تو کیویں سبقت لے گیا ہے. بلال پیاریا اللہ نے مینوں معراج کروائی جنت دی سیر کروائی پر بلال گل سن لے جنت دے اندر جس وقت میں داخل ہویا تے میرے تو پہلے اگے قدماں دی آواز آ رہی ہے. بلال میں پوچھیا اے قدماں دی آواز کیندی ہے مینوں دسیا گیا سونیا تواڈے بلال دی. تے بلال سونیا دس تے صحیح کیڑا عمل کرنا ہے تو چلدا زمین تے میں تے تیرے قدماں دی آواز میں رب ذوالجلال دی جنت دے اندر اپنے اگے سنی ہے. تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے سونیا محبوبا میں کوئی ایسا عمل کڈا تے وڈا نہیں کردا. اللہ دے نبی جی ایک گل ضرور ہے میں جس وقت بھی اذان کہنا اذان تو پہلے میں وضو کر لینا. سونیا محبوبا میں وضو کر کے 2 رکعت ادا کرنا وا تے سونیا محبوبا پھر جس وقت میرا وضو ٹوٹ جاندا ہے اللہ دے نبی جی میں پھر وضو کر لینا وا پھر 2 رکعت پڑھ لینا وا. اور پروانے قرآن دے کی مطلب ہے میرے آقا علیہ السلام سمجھانا چاہ رہے ہیں. اور جڑا بندہ ہر وقت با وضو رہندا ہے اللہ ذوالجلال اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. کوئی مشکل نہیں کوئی مشکل نہیں. آؤ ذرا نامہ رستہ بھی سن لو نامہ پیغام بھی نوٹ کر لو. میرے آقا علیہ السلام فرماتے ہیں من قرأ آیت الکرسی فی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنۃ الا ان یموت. جگہ دے پیر علیہ السلام فرماتے نے اور میرے امتیوں من قرأ آیت الکرسی فی دبر کل صلاۃ مکتوبۃ. آقا فرماتے نے جڑا بندہ جڑا میرا امتی ہر فرض نماز دے بعد سلام پھر دے سلام پھرن دے بعد جڑا بندہ آیت الکرسی دی تلاوت کر لیندا ہے آقا فرماندے نے لم یمنعو من دخول الجنت الا ان یموت. اس بندے نو جنت دے وچ کوئی روک نہیں روک سکدا. جنت دے اندر داخل ہون تو کوئی نہیں روک سکدا. اس بندے دے تے جنت دے درمیان اگر کوئی رکاوٹ ہے تے
صرف موت ہے، اور کوئی رکاوٹ نہیں۔ جنہیں ہر فرض نماز دے بعد آیت الکرسی دی تلاوت کی تھی، آقا فرماندے نے اودے اور جنت کے درمیان صرف ایک موت دی رکاوٹ ہوئے گی، ادھر جان نکلے گی، اللہ جنت کا داخلہ عطا کر دے گا۔ نہیں سمجھے یہ جنت اللہ ذل جلال نے جیڑی عطا کرنی ہے، اور ایک جنت ایسی جنتی اللہ ذل جلال دی قسم ہے جدے نظارے وکھرے نے، اور جنت کی پنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، اس جنت دے اندر اللہ سانو نصیب کر دے وے۔ پنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوئے گی، اور ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہوں گے، اوتھے رحمتاں دے چل دے پھوارے ہوں گے، اور داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی، حسن نبی یوسف دا تابوت دی آواز ہوئے گی، حسن نبی یوسف دا تابوت دی آواز ہوئے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہوں گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، او کستوری والے لگے اوتھے گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ تے جنت وچ ہوئے گا کی، اور جے کوئی لیٹیا تے لیٹ آئی کھائی جائے گا، سبحان اللہ، اور جے کوئی لیٹیا تے لیٹ آئی کھائی جائے گا، جیڑی نعمت چاہے اوہ پائی جاوے گا، اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہوں گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اور اوتھے پھل تے فروٹ نے ہزاراں قسماں، اوتھے پھل تے فروٹ نے ہزاراں قسماں، ود ایک دوجے تو بے شمار قسماں، اور وچ خدمتاں دے غلام کھلارے ہوں گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اور کنا سونا سما پر بہار ہوئے گا، جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا، سبحان اللہ سبحان اللہ، اور کنا سونا سما پر بہار ہوئے گا، جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا، اوتھے اللہ پہ ویکھ دے سارے ہوں گے، وچ جنتاں دے عجب نظارے ہوں گے، اللہ ذل جلال دی قسم ہے کیڑی جنت دی، اور جڑی جنت دے اندر جان دا رستہ میں تینوں دسنا چاہنا، آنا نوٹ کر لے 11واں رستہ، اللہ ذل جلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے ان للہ 99 اسماء مئتا الا واحدہ من احصاها دخل الجنہ۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اللہ ذل جلال دے 99 نام نے ایک گھٹ 100 نام نے، تے میرے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ
دے 99 ناماں نوں پڑھدا رہندا ہے، یاد کر لیندا ہے، پڑھدا رہندا ہے۔ اللہ اس پڑھن دی وجہ تو اس بندے نوں جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اور لوگوں اینا جنت کا رستہ آسان ہے، لیکن سمجھن دی بات ہے۔ اللہ کو دعا کرو اللہ سانو اس رستے نو حاصل کرنے والا بنا دے۔ اس تو اگے میں اگلے جمعے شروع کراں گا۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔